کہ شمع کول رہ کے جڑے رہن زندہ ایہو جیاں پتنگاں دی لوڑ کوئی نہیں. ہم بلیوں کو مانتے ہیں لیکن ولی کیسا ہو جسے دیکھ کے اللہ یاد آ جائے. ابھی دیکھا نا مفتی صاحب کو آپ نے دل خوش ہوا ایمان تازہ ہوا. شمع کول رہ کے جڑے رہن زندہ ایہو جیاں پتنگاں دی لوڑ کوئی نہیں. تے جڑے حداں شریعت دیاں توڑ دین ایہو جیاں ملنگاں دی لوڑ کوئی نہیں. تے جڑے حداں شریعت دیاں توڑ دین ایہو